حقیقت یہ کہ ساڈے دلاں دے اندر جویں محبت اللہ دی ہونی چاہیے، جویں پیغمبر دی محبت ہونی چاہیے، اسلام دی محبت ہونی چاہیے، اوویں دی محبت ساڈے دلاں وچ نہیں۔ او دی ساری مین وجہ سبب یہ ہے اج دنیا دے اندر شیشہ سامنے نظر آ رہا ہے کہ کافر سانو مسلمانوں کٹتے وڈ دے، اور لوگ انج تے مولیاں نہیں وڈ دے جویں بندے مسلمان وڈے جا رہے ہیں، اور لوگ انج تے پانی نے دنیا دے اوتے روڑ دے، پانی روڑن لگیا بھی لوگ دریگ کر دے رہے کہ یار خیال کرو پانی اللہ دی بہت بڑی نعمت ہے۔ لوگ تے ان پانی بھی نہیں روڑ دے جویں اج مسلمانہ دا خون پہ روڑ دے۔ اگے فلسطین دا اسرائیل دا معاملہ نہیں سی مکدا پیا، اب پرسوں دا انڈیا پاکستان دا معاملہ چھڑ گیا، تے کئیاں نو پسینے آ رہے ہیں، تے جسم کب دے رہے پے کہ جے انڈیا نے بمباری شروع کر دی تھی، تے جے انڈیا نے ساڑے تے جنگ مسلط کر دی تھی تو ساڑا کی بنے گا؟ یہ صرف اس واسطے کہ دنیا دے نال محبت، دنیا دے نال لگاؤ لگا کے بیٹھے ہیں، دنیا دنیا دنیا۔ لیکن یاد رکھو خدا دی قسم ہے ساڑے کنے پیارے عزیز نے جڑے دنیا چھڑ کے ٹر گئے نے، جاؤ پوچھو تو انہوں دنیا دی کنی کو لوڑ ہے۔ اے دنیا نہیں بندی بندے دی، اے بندائی وارو دنیا دا، کار لوگ بنائی پھر دینے اے اڈائی فانی دنیا دا۔ اور ایک صاحب دل نے کیا کمال انداز ترجمانی کی تھی دنیا دی تے انسان دی، اللہ اکبر کبیرہ۔ آندے نے دو بندے لڑ دے ویکھے میں، ایک دجے نو ہتھوں ہتھی گلیوں پھڑ دے ویکھے میں، اور حالت کی ہے ایک آندہ اے پدر دھرتی میری ہے، انیائی دی زمین، اے پدر دھرتی میری ہے اور ٹوئے ٹبے تیرے نے، دوجا کہندہ نہیں ہے پدر دھرتی میری ہے اے ٹوئے ٹبے تیرے نے۔ تے زمین دی طرفوں جڑا جواب ہوندہ سن لے، انہیں کیا اے سن تو اے مخلص بندے، اے دو میں بندے وچ ہنیرے نے، نہ میں او دیا نہ اے دیا، اے دو میں بندے میرے نے۔ حضرات دنیا آج تک کسے دی بنی؟ محبوب نے فرمایا کہ کافر دنیا دے اندر اینا تے غلبہ یودوں کرے گا جدو اینا دے دل دنیا دی محبت آ جائے گی، باپ دی محبت آ گئی، ماں دی محبت آ گئی، برادری دی محبت آ گئی، اولاد دی محبت آ گئی، کاروبار دی محبت آ گئی، کاروبار دی محبت آ گئی، اللہ دیا محبتاں داتے لگ گئیاں۔ ساڑیاں صرف 5 ٹائم دیا نمازیں رہ گئیاں تو وہ بھی ساڑیاں وخاوے دیا رہ گئیاں، 5 ٹائم دیا نمازاں وہ بھی وخاوے دیا رہ گئیاں۔ حضرات توجہ کر دے جانا، رب نے فرمایا احب الیکم من اللہ ورسول وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ جدو تواڈی اے حالت ہو جائے گی ادو اللہ دے عذاب دا انتظار کرے آجے۔ لوگوں ضروری نہیں کہ اللہ دا عذاب آسمان تو پتھران دی شکل چاہ جائے، ضروری نہیں کہ آسمان دا ٹکڑا ڈگ پہ آسمان دا تے بندے او دے تھلے آ کے مر جائیں، ضروری نہیں زمین شک ہو جائے پھٹ جائے او دے وچ بندے زندہ انسان دفن ہو جائیں۔ حالانکہ ان جو ہویا بھی یہ اللہ دے محبوب نبی جی عذاب دیا کئی شکلانے میرے آقا فرماندے نے اونا وچو عذاب دی ایک شکل اے بھی ہے کہ مومن ہونگے تے آپس وچ لڑ دے ہونگے، مسلمان ہونگے اینا دیا آپس دیا لڑائیاں ہی نہیں مکنیاں۔ حضرات توجہ کرے آدھے جیڑے مسلمان ہو گئے جنہ دیا کر دیا لڑائیاں نہیں مکنیاں اونا بار دے دشمن دا مقابلہ کیویں کرنے، جنہ دے کر دیا لڑائیاں نہیں مک دیا۔ اب بڑا سیانہ کوئی چودھری ہوئے نا کسے پنچایت بیٹھا ہوئے
ਤੇ ਉੱਥੇ ਗੱਲ ਕਰੇ ਜਨਾਬ ਆਪਣਾ ਤਰਲਾ ਉੱਚਾ ਕਰਕੇ ਬੜੇ ਫਖਰ ਗਮੰਡ ਦੇ ਨਾਲ। ਔਰ ਧਿਆਨ